بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین و سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو بیلیو، اج اسیں موجود ہاں حضور سید وارث شاہ رحمۃ اللہ علیہ درگاہ مبارک تے، اور جمعرات دا دن ہے اج، اور بڑا سکون مل رہیا ہے، روحانی طور تے بڑی تسکین ہو رہی ہے، اور دوست احباب بزرگ ضرور تشریف لے کے آئے نیں، اور اسیں جیہڑا ہے کلام وارث شاہ پیش کرنا چاہنے آں، سنانا چاہنے آں دوستاں نوں، جیہڑے لوک پہلے وی سندے نیں اور کجھ فرمائش سی، سنا رہے آں۔ اگر جیہڑے لوک چاہندے نیں، جنہاں نے اجے تک چینل سبسکرائب نہیں کیتا اور کلام سنن دا شوق رکھدے نیں، اوہ ساڈے چینل نوں سبسکرائب کر لین اور بیل نوں دبا لین، تاکہ ساڈے جیہڑے نوٹیفکیشن نیں ویڈیو دے، اوہ پہنچ سکن۔ تو ایہہ کلام وارث شاہ ہے، کلام ہیر با جوگی، یعنی کہ ہیر جیہڑی اوہ جوگی دے نال مخاطب ہے۔ سرکار سید وارث شاہ رحمۃ اللہ علیہ فرماندے نیں۔ میتر نوں دیاں بیٹیاں ضد کیتی، ڈب موئے نی چھڈ ٹکانیاں نوں۔ یعقوب دیاں پتراں ظلم کیتا، او سنیا ہوسی آ یوسف دیاں وانیاں نوں۔ ہابیل قابیل دا جنگ ہویا، چھڈ گئے پیغمبری بانیاں نوں۔ جے میں جاندی ماپیاں بنھ دینی، او تے چھڈ چلدی جھنگ مغیانیاں نوں۔ جدوں ویلڑا وقت گسا بیٹھی تے خبراں ہوئیاں نیں خاک سمانیاں نوں، تقدیر خدا دی دکھ پائے، او سب حق دے راہ وکھانیاں نوں۔ عزرائیل سرے اتے گھوردا اے، چھڈ چلنا تمبواں تانیاں نوں۔ میرے وس نہیں کجھ مایا وے، او جھولی چنگ پے گئی ایانیاں نوں۔ خواہش حق دی قلم تقدیر وگی، تے موڑے کون اللہ دیاں بھانیاں نوں، لکھیا لوح قلم دا نہیں مڑدا۔ او ہونی ہوندی اے حرف لکھانیاں نوں۔ ہیر آکھیا رانجھیا سنیں میتھوں، کی دسنی مت سیانیاں نوں۔ کسے تتڑے وقت سی نیوں لگا۔ او تساں بیجیا بھنیا دانیاں نوں۔ گونگا نہیں قرآن دا ہووے حافظ، تے انھا ویکھدا نہیں ٹٹانیاں نوں۔ 3.5 ہتھ زمیں ہے ملک تیری، ایویں کاس نوں ولیں ولانیاں نوں۔ او رانجھا ہیر گناہ دے بھرے بیڑے، بنے لاونی شرم مہانیاں نوں۔ وارث شاہ اللہ بنا کون پچھے، او پچھا ٹٹیاں تے نتانیاں نوں۔ تو ہیر دی ایہہ گل سن کے رانجھا جیہڑا ہے اوہ ہیر نوں جواب دیندا ہے۔ سید وارث شاہ لجپال فرماندے نیں، نی تیرے ماپیاں ساک کتھاں کیتا، اسیں رلدے رہ گئے پاسیاں تے۔ آپ رپ گئی نال کھیڑیاں دے، او تے ساڈی گل گوائی آ ہاسیاں تے۔ سانوں مار کے حال بے حال کیتو تے آپ ہوئی ایں دابیاں چاسیاں تے۔ 3.5 من دیہی میں فدا کیتی، او ہن ہوئیاں تولیاں ماسیاں تے۔ شش پنج 12 تے تن کانے، لکھے اس زمانے دے پاسیاں تے۔ وارث شاہ وسا کی زندگی دا، او ساڈی عمر ہے نقش پتاسیاں تے۔ اوہی بٹن دب۔